انہوں نے گولی مار دیتی ہے لبیک یا اے تے تواڈے سامنے بیٹھے انہوں نے لبیک یا رسول اللہ دے نعرہ لان دی وجہ تو گولی لگی ہے قیامت والے دن اے بھی تے آن گے نا پھر حضور دی بارگاہ تے جنہاں ماری گولی پھر انہاں دے ووٹر سپورٹر بھی انہاں دے نال آن گے اے حضور دے نال کہ جنہاں دے پیچھے کھادی ہے انہاں دے نال آن گے اج کھڑے ہوو ساڈی تانوں دعوت ہے حضور دے دین واسطے کھڑے ہوو لیکن کہ تسی بھی کھڑے رہنا ہے سبھی صاحب ہاں مردے دا اے حضور بابا جی فرمانے سن کائنات اس تو بڑا کوئی شکر نہیں بندہ حضور دا غلام رہے پھر وفادار بھی رہے انشاءاللہ اسی وفادار بھی رہنا ہے اے تسی کھڑے ہو آج دیکھو تاڑے نال ساتھی اے جڑے شرٹاں پا کے کھڑے اے پکے لبیک پہلے تے کوئی بھی نہیں سی آج پکے ہو گئے نا تے انشاءاللہ تسی محنت کری رکھو انشاءاللہ وقت آنا ہے انشاءاللہ پاکستان دین مصطفیٰ آ جانا ہے انشاءاللہ آیا دین آیا دین آیا دین آیا جہاد لبیک یا رسول اللہ لبیک لبیک